ہن وازاں مار۔ وازاں مار ماما۔ اک واری ہور۔ اچھا جی، جیسا کہ تہانوں پتہ ہے کہ ساڈا جیہڑا سلسلہ ہے نا جنرل نالج دے کویسچن، اوہناں دا شروع ہویا، بہرحال وچ جیہڑا نا ٹائم نہ لگنے دی وجہ توں فیر جیہڑا نا کونی اوہ ویڈیو بنی ہے وی۔ تے ہن میرے نال نیں رومان تے احسن، ایہناں کول پچھنے آں سوال۔ ہاں جی، ریڈی؟ جی۔ قومی پھول، قومی پھول جیہڑا ہے اوہ ساڈا کیہڑا، کی ناں ہے اوہدا؟ چنبیلی۔ چنبیلی۔ قومی لباس، قومی لباس ساڈا کیہڑا ہے؟ شلوار قمیض۔ پائی نہیں جے؟ پائی۔ قومی پہاڑ، قومی پہاڑ، ماؤنٹین، اوہدا کی ناں ہے؟ ماؤنٹین۔ K2، K2 پہاڑ ہے ساڈا قومی۔ اج 21 تریخ ہو گئی اے۔ جا، آہ دہاڑ ہون لگا تے ہلی سمجھو پہل چھلا نہیں پیا ہے۔ چلو، اللہ پاک نے کرنا ہی ہے۔ چلو جی، فیر ایہہ تے گل اوہدے کول ہی ہے نا۔ ایہہ عید تے ٹھنڈا بن گیا بھئی، اللہ دا شکر ہے۔ آہ راتی ہوا وی ٹھنڈی آئی۔ اوہ کہ بارش زیادہ ہوئی ہے۔ ایہہ تے تاں کم ہوندا۔ جی۔ ایہہ ماردے نیں، سٹ تے ہو جاندیاں نیں۔ اوہ چڑھی اے لیاں دے لے۔ اوہ نا، ایتھے تے لازمی ہو جاندی ہے نا۔ جی۔ اچھا جی، فجر دی نماز پڑھی تے ماشاءاللہ بہت ہی زبردست ویدر بنے رات دا ہی۔ بارش تے ہوئی کونی، بہرحال بنی ہے بارش۔ خوبصورت دن دا آغاز ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووگے، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا ناں لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، دن ہے اج فرائیڈے دا، 21 جون 2024، تے ٹائم ہو گیا جی 9:30 دا۔ تے مال ہن جیہڑا نا چھپڑے چوں نکل کے پیا آندا ہے۔ تے ماشاءاللہ موسم جیہڑا اج بہت ہی زبردست بنے۔ رات دا ہی جیہڑا نا موسم ودھیا بنے، کیونکہ کل صبح وی موسم ٹھیک آ، اگوں دیہاڑی دھپ رہی تے اج رات دا جیہڑا نا کل اوہ بہت ہی زبردست موسم جیہڑا نا ہو گیا۔ ساڈے تے بارش کونی ہوئی ہے وی، تے دوالے دوالے جیہڑا نا سنیا بارش بہت زیادہ ہوئی ہے۔ اس وجہ توں موسم جیہڑا مزید، ہوا وی ٹھنڈی تے اونج وی بہت ہی زبردست موسم۔ ہن وی بارش بنی، ایہہ دیکھیا چونہہ پاسے جیہڑا نال ہی بدل سٹل بنے۔ اللہ پاک اک واری کر چھڈے بارش تے فیر تے زبردست ہو جائے گا موسم۔ خوبصورت دن دا آغاز ہو گیا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ مجھ جیہڑی ہے اگلی ڈھیلی، ایہہ بالکل ماں رہے، اوہدے تھوڑی منشا کہ لیک آہی، اوہدے کونی نا لیک آہی، سیم ہی آہے اوہدے بول ہے۔ ماشاءاللہ جی۔ ایہہ دوئے بھیناں نیں۔ ایہہ ارلی کتویں سوئے؟ اچھا۔ پرلی پہلن ہے؟ اچھا، لیری پرلی ہے نا؟ ایہہ دوہاں دیاں کٹیاں نیں؟ گاں تھلے پالی ہے؟ اوہ پرلی بسی دی۔ اچھا۔ شروع توں ہی؟ اچھا۔ ایہہ گاں نے ہیں؟ ماشاءاللہ جی، اف۔ اچھا، فیر جس طرح مائی تھلے چھڈی دی، انج چھڈ دینی اوہدے تھلے۔ ایہہ وی؟ جی بھائی، اوہ کٹی جیہڑی ہے گاں تھلے۔ اچھا جی، ٹائم ہو گیا ہے 2:15 دا تے مال نوں جیہڑا میں پانی ڈا کے لیاندا ہے تے الحمدللہ موسم جیہڑا نا اج بہت ہی پیارا بنے ہے، کیونکہ صبح دے جیہڑا نا بدل بنے ہے تے وا وی جھلدی پئی۔ تے ہن میں لیاندا نالے پانی بوٹیاں چ، کیونکہ بوٹیاں نوں تہانوں پتہ ہے ڈیلی پانی پائی دا۔ ایہنوں، ایہہ جیہڑا چھوٹا ہے نا بوٹا، ایہہ تہانوں پتہ ہے، ایہنوں زیادہ سوکا لگ گیا، دیکھ پتے سڑے، ایہنوں زیادہ فرق نہیں پیا۔ تے ایہہ جیہڑا بوٹا ہے نا وڈا، ایہہ ماشاءاللہ دیکھے نویں پتے پیا کڈھدا۔ نہیں، پانی۔ بسم اللہ دی برکت۔ ایہہ بوٹا تھلے وی دیکھیا کس طرح نویں جیہڑے نیں پتے پکڑدے، ماشاءاللہ۔ اینوں جیہڑا سوکا زیادہ لگے، ایہدے زیادہ تر پتے دیکھیا سڑ گئے۔ ایہہ جیہڑا ماشاءاللہ تھلے نوں گدے کڈھی جاندا، ایہہ دیکھیا نویں، تے اتوں وی جیہڑا گدے کڈھے۔ سورج نکلیا تے ہے، دیکھیا انا جیہا، پر بدل سٹل بنے چوں پاسے۔ اچھا جی، گروہ جیہڑی اے نا بڑی وڈی نکلی۔ اوہ دیکھیا، اوہ پئی جاندی تھلے۔ ایہہ کھاندی اے جی، پھڑ کے اتھوں چھپڑے چوں ڈڈیاں تے ڈڈو۔ اوہ دیکھیا جا کے بڑی۔ ایہہ اوہ پراں وچ وی وڑدی۔ بھج لے وا منڈیا، پتہ لگ جاندا۔ بھج گیا گا۔ ہاں میں جوانا، کتھے جانا ای نس کے؟ پھڑی، پھڑی، پھڑی۔ بابے نوں کراس کر گئی۔ پھڑی، پھڑی، پھڑی۔ اوہ کتھے پہنچ گیا وا؟ اوہ تیز۔ بول۔ لیٹ لے جے لیٹ لا سو تے۔ چل اگاں لے چل، کوئی نہیں لیٹنا۔ اچھا جی، کنیاں جیہڑیاں ڈگیاں نیں نا، اوہدے نال ایہہ دیکھیا، ایہہ سکڑی جیہی بدھ گئی ریت دے۔ اگے تے ایہہ تازی بھرتی سی انج دی۔ گھوڑی جیہڑا نا منٹ نہیں لاندی سی تے بہہ کے لیٹ لیندی۔ دیکھیا پولی وی جگہ کردی۔ لیٹنا سو، لیٹ لین دے سو۔ بہہ گئی اے، بہہ گئی اے، بہہ گئی اے۔ Happy horse, happy horse. دیکھیا خوش ہو کے وی لیٹدی۔ اٹھ کھلو آیا۔ چل لے چل سو، پانی ڈاہ سو چل کے۔ گھوڑی نے تھکاوٹ لاہ لئی جی لیٹ کے۔ آ چھکی آ سو۔ نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ پیار میرے آقا دا سینے وچ ہووے، جھگی اوتھے رہن لئی مدینے وچ ہووے۔ بندہ رج رج کے چمے تیری جالیاں، بندہ رج رج کے چمے تیری جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ بیلیاں، حضور دیاں محفلاں سجایا کر، بیلیا، حضور دیاں محفلاں سجایا کر۔ دن رات سوہنے تے درود پہنچایا کر۔ گھر رہن گیاں سدا خوشحالیاں، گھر رہن گیاں سدا خوشحالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ پاک قرآن دے اکھراں نوں ویکھ لو، سورتاں نوں ویکھ لو، سطراں نوں ویکھ لو۔ جیویں آقا دیاں زلفاں نیں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ صدقہ نواسیاں دا سد لو مدینے وچ، ٹھنڈ پا لواں آقا بلدے میں سینے وچ۔ چماں جیوندے جیوندے روضے دیاں جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، نوری مکھڑا تے زلفاں نیں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ اچھا جی دوستو، امید ہے کہ تہانوں اج دی ویڈیو پسند آوے گی۔ جے ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو، نال جیہڑا بیل آئیکن دا بٹن ہے اوہنوں پریس کر لیو، تاکہ جیہڑی اسی نیکسٹ ویڈیو اپلوڈ کریے اوہ تہاڈے تائیں بآسانی بائی نوٹیفکیشن پہنچ جائے۔ دعاواں چ یاد رکھیو، اپنا اور اپنوں کا خیال رکھیو۔ تے نالے کمنٹ کر کے ایہہ ضروری دوستو دسنا کہ ایہہ جیہڑا سلسلہ اسی کیتا شروع نعت شریف والا، ایہہ تہانوں کیسا لگا ہے؟ کمنٹ کر کے لازمی جیہڑا نا اپنی جیہڑا نا تسی رائے دینی ہے کہ ایہہ سلسلہ جیہڑا ہے ولاگ دے نال جاری رہوے کہ اوہ سیپریٹ جیہڑا چینل ہے اوہدے تے صرف نعت۔ تے امید ہے کہ تہانوں اج دی ویڈیو پسند آوے گی۔ اللہ حافظ۔